السلام علیکم بابر بھائی۔ سر جی، اگے ورلڈ مدر لینگویج ڈے آ رہیا اے 21 فروری نوں، تے اس حوالے دے نال کی سنیہا دیو گے اپنی قوم نوں؟ سنیہا ایہہ ہیگا کہ ساڈی پنجابی زبان جیہڑی اے، اوہ بڑی سوہنی، مٹھی تے بڑی اعلیٰ۔ اس زبان دے تہانوں پتہ ساڈے صوفیا کرام نے کنا کجھ کہیا اے۔ پنجابی چ اینی ڈیپتھ ہیگی اے کہ تسیں چار پنج لائناں جیہڑیاں نیں بول کے ایکسپلین کردے او گل، اوہ تسیں دو لائناں چ کہہ دیندے او تسیں۔ جس طرح کہندے نیں کہ اگ بال کے دھوئیں دے بھج روواں، ماہی میرا ٹر چلیا۔ اگر ہم کسی اور زبان میں اسے کہتے ہیں، مثال کے طور پہ، ایسی سب زبانیں بہت اچھی، میری اپنی زبانیں ہیں۔ سر، پنجابی چ۔ میریاں اپنیاں زباناں ساریاں بہت سوہنیاں نیں۔ اگر ایسی گل نوں میں کہواں کہ اگ بال کے دھوئیں دے بھج روواں تے ماہی میرا ٹر چلیا، تے ایہنوں ایکسپلین کرن واسطے، دیکھیں جی، وہ میرا جو محبوب ہے وہ جا رہا ہے، اس کی جدائی میں میں کوئی بہانہ ڈھونڈ رہی ہوں کہ کیسے روؤں۔ اگر میں ایسے روؤں گی تو سب کہیں گے کہ دیکھیں، اب وہ محبوب جا رہے ہیں تو اس لیے رو رہی ہیں۔ تو میں یہ آگ کا دھواں جو ہے اس کو جلا کے اس کے بہانے سے رو رہی ہوں۔ کتنی لمبی بات بتانی پڑے گی۔ تو دو لائنوں میں، اگ بال کے دھوئیں دے بھج روواں، ماہی میرا ٹر چلیا۔ اتنی ڈیپتھ ہے۔ سر، پنجابی زبان۔ اینی خوبصورت زبان ہے۔ تے اصل چ پتہ کی ہو گیا جی، اسیں تھوڑا جیہا کمپلیکس ہو گیا سانوں۔ اسیں بچیاں نوں انگریزی پڑھانے آں، بالکل پڑھنی چاہیے، سکھنی چاہیے، سکھنی چاہیدی زبان، زباناں ساریاں سکھنیاں چاہیدیاں نیں، لیکن اوہناں اتے اپنے اپر مسلط نہیں کر لینا چاہیدا کہ اپنا اصل پہچان، اپنے پرکھاں نوں بھل جائیے، اسیں اپنے وڈیاں نوں بھل جائیے۔ ایہہ اچھی گل نہیں ہیگی۔ بچیاں نال پنجابی ضرور بولو اگر تسیں پنجابی ہو، تاکہ اوہناں نوں اپنی مدر ٹنگ جیہڑی ہے، مدر لینگویج جیہڑی ہے، اوہ وی آنی چاہیدی ہے، انگریزی وی آنی چاہیدی ہے۔ انگریزی توں بغیر تاں بہت ہی کم خراب ہے۔ اردو وی آنی چاہیدی ہے، سندھی وی سکھو، پٹھانی زبان ہے، پشتو وی سکھو، ساریاں زباناں ساڈیاں اپنیاں، بلوچی سکھو، ایہہ سکھنیاں چاہیدیاں زباناں، ساڈیاں اپنیاں زباناں نیں۔ لیکن اگر تسیں پنجابی ہو تے پنجابی نوں کدی اوہدے چ نہ لیاؤ کہ پتہ نہیں ہو رہیا کی ہون لگا، پنجابی بولاں گے تے ساڈی پتہ نہیں بے عزتی ہو جائے گی۔ اسیں اج کل محسوس کردے، میں محسوس کردا کہ بچے پنجابی چ کوئی گل کردے تے اوہ مہمان بیٹھے ہوندے نیں تے اوہ گھر والے اکھاں کڈھدے ہوندے کہ اوہ پنجابی بول رہیا اے، اردو، اردو، انگریزی بولو یار، میں اتنے پیسے لگا رہا، اینے پیسے لا رہا بچے اتے کہ انگریزی پڑھا رہا تے پنجابی بولنا سی مہماناں اگے۔ ارے یار، کجھ وی نہیں ہوندا، ہن بولن دیو۔ اپنی پہچان کدی نہ بھلو، اپنی پہچان رکھو یاد، تے فیر ہی گل بندی اے۔ سر، جیہڑیاں پنجابی تنظیماں نیں اس ویلے جتنیاں وی کم کر رہیاں نیں، اوہناں دی اک بہت وڈی ڈیمانڈ اے، منگ اے کہ جیہڑا پنجاب دا سکول اے، کیونکہ یونائیٹڈ نیشن دا جیہڑا چارٹر ہے یا فیر جیہڑا لاہور ہائی کورٹ اے، اوہدا وی آرڈر اے کہ ماں بولی نوں سلیبس وچ شامل کیتا جائے۔ اس حوالے نال تسیں کہندے او کہ پنجاب دے وچ سکول جیہڑے نیں، اوہدے وچ سلیبس وچ پنجابی زبان نوں شامل کرنا چاہیدا اے؟ دیکھو جی، میں تے پہلے عرض کیتی کہ زباناں ساریاں جیہڑیاں نیں، اوہ یاد کرنیاں چاہیدیاں، سکھنیاں چاہیدیاں نیں۔ پنجابی زبان بڑی وڈی زبان اے اور بہت زیادہ دنیا تے بولی جا رہی۔ تسیں یورپ چلے جاؤ، میرا خیال اے کہ ون تھرڈ حصہ جیہڑا پنجابی بولدا پیا اے اور بڑی اعلیٰ پنجابی بولدے پئے نیں، اصل پنجابی بولدے پئے نیں۔ تسیں امریکہ چلے جاؤ، تہانوں بڑے سارے لوک ملن گے، دنیا دے کسے خطے چلے جاؤ، تہانوں پنجابی بولن والا ضرور ملے گا۔ تو لہٰذا پنجابی نوں تسیں سلیبس وچ کر دیو تے چنگی گل اے۔ سارے جیہڑے بلوچی نیں اوہ وی پڑھن پنجابی، جیہڑے سندھی نیں اوہ وی پنجابی بولن، جیہڑے اردو زبان دے اہل زبان نیں اوہ وی پنجابی بولن، سکھ لین تے چنگی گل اے۔ جس طرح اسیں اردو سکھدے نہیں پئے، اسیں پنجابی ہو کے اینی اچھی اردو بولنے آں، اسیں پشتو بول لینے آں اللہ دی مہربانی دے نال۔ کافی سارے بندے ساڈے سندھی اور بلوچی بولدے نیں، فارسی بولدے نیں۔ یار، زباناں تے سکھنیاں چاہیدیاں، لیکن اپنی مدر لینگویج جیہڑی نا، اوہنوں ضرور۔ اچھا سر، پاکستان پنجاب جیہڑا ہے، ملک دی تقریباً 12 کروڑ آبادی، 60% جیہڑی ہے آبادی اوہ پنجابیاں دی ہے، اور اس توں علاوہ چڑھدا پنجاب ہو گیا یا فیر یو کے ہو گیا، آسٹریلیا ہو گیا، ہر تھاں تے جتھے جتھے پنجابی وسدے نیں، اوہناں لئی کوئی میسج، جیہڑے تہاڈے فین نیں؟ یار، میسج بس اللہ تعالیٰ اوہناں نوں خوش رکھے، سلامت رکھے، اور میریاں بڑیاں دعاواں نیں۔ ایہہ جیہڑی اج کل وبا پھیلی ہوئی ہے پوری دنیا تے، اللہ تعالیٰ اس وبا توں سب نوں محفوظ رکھے اور صحتاں اور زندگیاں نال زندگی، اللہ تعالیٰ تہانوں صحتاں اور زندگیاں عطا فرمائے۔ خوش رہو، سلامت رہو، اپنا وی خیال کرنا اور نال جیہڑے تہاڈے سجے کھبے رہندے نیں، اوہناں دا بہت زیادہ خیال کرنا۔ ماں بولی جگت دیہاڑ دیاں ودھائیاں۔ ہاں، ہاں، سب نوں بہت ودھائیاں جی۔ خوش رہو، سلامت رہو۔ Thank you. Thank you.